خالق مالک بادشاہ دا جتنا بھی شکریہ ادا کیتا جائے کم ہے، جس مالک نے اس پر فتن دور اندر شدید گرمی دے موسم اندر اپنے گھر اندر آؤں دی توفیق عطا فرمائی ہے۔ میری دعائے اللہ ساڈا آؤنا بیٹھنا سننا سنانا خالصتاً اپنے دربار اندر قبول و منظور فرمائے۔ حضرات آج دے اس معاشرے دے اندر ساڈے دور اندر ہر بندہ اپنی من مرضی دی زندگی دے ایام گزار رہے ہیں، اور دو یا تین نوجوان ایک جگہ تے اکٹھے ہو کے بیٹھ جاون تے آپس اندر ای مخاطب ہو کے کہیں دینے تے میرا تے کوئی کچھ بگاڑ سکتا ہی نہیں، مینوں دنیا دی کسے بندے دا ڈر نہیں، اور ایسیاں باتاں اپنی زبان دے اندروں ادا کردا ہے، حالانکہ ساڑی جڑی زندگی ہے وہ ایک پانی دے بلبلے دی طرح ہے جڑا بجھ جانا ہے، ختم ہو جانا ہے۔ اے برحق کے موت دا پیغام ہر انسان نو آ کے رہنا ہے، موت دے اندر شک نہیں، کفن اندر بھی شک ہو سکتا ہے، قبر اندر بھی شک ہو سکتا ہے۔ حضرات نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے اللہ تعالیٰ دا اے فیصلہ اٹالے موت آنی ہے، لیکن انسان نو اے نہیں پتا کہ کس حال اندر آنی ہے، کس جگہ تے آنی ہے، اور کس حالت دے اندر موت دا پیغام آنا ہے۔ آج ساڑھے نوجوان ہر بندہ اپنی من مرضی دی زندگی گزار رہے ہیں، اپنی من مرضی دے فیصلے پیا کردا ہے، اللہ دا ڈر دل دے اندروں ختم ہو چکے ہیں۔ اللہ پاک نے قرآن پاک اندر 27واں پارہ سورۃ الرحمن ہے، اللہ نے اتھے ایک بندے دا ذکر کیتا ہے، فرمایا میں اللہ والی من خاف مقام ربہ جنتان، فرمایا اس بندے نو میں دو اپنیاں جنتاں دا مالک بنا دیواں گا، حقدار بنا دیواں گا۔ اللہ وہ کیڑا بندہ ہے؟ فرمایا جڑا ساڑھے کولوں ڈر کے اپنی زندگی دا ایک ایک لمحہ گزار دا ہے، جڑا ساڑھے تو ڈر کے فیصلہ کرتا ہے، جڑا ساڑھے تو ڈر کے دکانداری کرتا ہے، ساڑھے کو ڈر کے سودا بیچدا ہے، ساڑھے تو ڈر کے کوئی فیصلہ کرتا ہے، ساڑھے کو ڈر کے کوئی قدم اٹھاندا ہے، رات بھی ساڑھے کو ڈردا ہے، دن بھی ساڑھے کو ڈردا ہے، ہر وقت انہوں صرف ڈر ہے اس کائنات دے بادشاہ دا، وہ اپنی زندگی دا ایک ایک پل گزار دے تے رب دے ڈر دے اندر گزار دے۔ فرمایا والی من خاف مقام ربہ، ایسے بندے نو میں جنت دیواں گا اور جنت الفردوس عطا فرما دیواں گا۔ جڑا بندہ ساڑھے کولو ڈر دے، حضرات ساڑھے دل اندر ڈر ختم ہو گیا، دن بھی گناہ اندر رات بھی گناہ اندر، تے کئی نوجوانوں نو کیا جائے کہ اللہ دے کولوں ڈر جاندہ، حضرت جی اے جہان مٹھا اگلا کس ڈٹھا ویکھی جائے گی، جدو اللہ دے سامنے پیش ہو وانگے ایسے ایسے الفاظ حضرات جنہاں نے تقوی اختیار کیتا اور ساری زندگی رب دے کولوں ڈردیاں ہویاں گزاری، او کون لوگ نے جنہاں نے اپنی زندگی دے اندر کائنات دے بادشاہ دا ڈر رکھیا، اللہ تو ڈر کے جدو بندہ زندگی دے ایام گزار دے پھر بندہ برائی نہیں کرے گا، زنا نہیں کرے گا، شراب نہیں پیے گا، کسے دا حق نہیں کھائے گا، کسے یتیم نال زیادتی نہیں کرے گا، غلط فیصلہ نہیں کرے گا، جنا رب دے کولوں ڈردہ ہوئے گا، پھر گانے نہیں سنے گا، رات سیلمے اندر مجرے اندر ٹھیٹھا اندر اپنی ایام رات اگر گزارے گا تے مسلط آ کے گزارے گا، جدے دل اندر کائنات دے بادشاہ دا ڈر ہوئے گا، وہ کسے نہ زیادتی نہیں ہون دے گا، زیادتی کرے گا بھی نہیں،
جدے دل اندر اللہ دا ڈر ہوئے گا. آج ساڑھے دلان دے اندروں رب دا ڈر نکلیا. ازانہ ہوندیاں نے تے ہوندیاں رہ جاون, جمعے ہوندے نے تے ہوندے رہ جاون. نوجوان اپنیاں مستیاں دے اندر اپنی زندگی دے اندر اتنا مگن ہو چکے ہیں, نہ انہوں دنیا والے دا ڈر رہا ہے تے نہ کائنات دے بادشاہ دا ڈر رہا ہے. حضرات اللہ اپنے ڈر دا ذکر 27 میں پارے دے اندر اس باب دا رب نے ذکر کیتا ہے. میری دعا ہے اللہ دا ڈر کیے ایک آیت دا میں پورے جمعے دے اندر ترجمہ کرنا ہے, میرے وال وکھنا. اللہ کی دعا ہے اللہ میں جو کچھ بیان کرا اللہ میرے سمیت سنو ساریانو عمل دی توفیق عطا فرمائے. یہ 28واں پارہ سورت حشر ہے. حضرات کائنات دے بادشاہ نے اس مقام تے بڑا اہم پیغام دیتا ہے. بڑی محبت نل اللہ دا قرآن سننا, ہمہ تنگوش ہو کے بیٹھنا. اللہ جتھو جتھو میرے ویر آئے نے اللہ اونا قبول فرمائے. عزیزان من میرے مسلمان میرا رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے قلب اطہر تے کائنات دے بادشاہ نے قرآن نازل فرمایا. مالک کائنات دا قرآن اعلان کر رہے آوے وہ لوگوں قرآن کتاب وی آلہ جدے سینے تے آئیے او نبی محمد وی آلہ صلی اللہ علیہ وسلم. اور مالک کائنات دا قرآن بولے یا خالق فرمان دینے فرمایا والی من خافا مقام رب ہی جنتان فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ. فرمایا میں اللہ اس بندے نو اپنی جنت دا مہمان بناواں گا جڑا اپنی زندگی اللہ میرے کولوں ڈردیاں ہویاں گزار داوے. اور جڑا بندہ میرے کولوں ڈردا والی من خافا مقام ربہ جنتان. فرمایا دو جنتاں دا مالک بنا دے مانگا, ایک جنت ایک جنت الفردوس. میرے ابیرہ توجہ کرنا دارا اللہ دے قرآن دا دوسرا مقام 28واں پارہ خالق کائنات فرمان دینے فرمایا یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ. فرمایا ایمان والیو اللہ دے کولوں ڈر جاؤ نا. میرے ابیرہ آج کل نوجوان اللہ تعالیٰ نے کئی جگہ تے اپنے ڈر دا ذکر فرمایا وے. میرے ابیرہ آمنوا اتقوا اللہ. فرمایا ایمان والیو اللہ دے کولوں ڈر جاؤ. اللہ بار بار کہہ رہے نے آمنوا اتقوا اللہ آمنوا اتقوا اللہ. فرمایا میرا ڈر اپنے دل دے اندر پیدا کرو نا. میرے ابیرہ آج نوجوان جڑے نے لوک کے شراب پیندا وے مینوں دنیا والا کوئی ویکھ نہ لوے. لوک کے زنا کردا وے مینوں کوئی ویکھ نہ لوے. برائی کردا تے لوک کے کردا وے مینوں کوئی ویکھ نہ لوے. میرے ابیرہ کسے نال زیادتی کردا تے لوک کے کردا وے مینوں کوئی ویکھ نہ لوے. میرے ابیرہ چھپ کے برائی کرن والے چھپ کے زنا کرن والے جڑے دنیا والے تینوں ویندے نہیں انہاں دے کولوں چھپ کے گناہ کرنا میں. تے جڑا بادشاہ تینوں سارا ہر وقت ہر جگہ تے ویندا تیرے دل اندر دنیا والے دا ڈر کائنات دے بادشاہ دا ڈر کوئی نہیں. جس مالک نے پیدا کیتا وے جڑا ہر جگہ تے تینوں پیا ویندا وے. میرے ابیرہ رب دے کولوں ڈرنا چاہیے. دنیا والے دنیا طاقتاں دنیا دے اندر میرے ابیرہ انہاں دا مالک بھی اللہ ہے. دنیا والے کو نہ ڈریا کر, کائنات دے بادشاہ دا حیا کریا کر, اللہ دا ڈر اپنے دل دے اندر رکھیا کر. میرے پیغمبر جناب محمد
محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے۔ آمینہ دے لال فرمان دے نے فرمایا جڑا بندہ اللہ دے کولوں ڈر گیا اور جڑا کائنات دے بادشاہ دے کولوں ڈر جاندا ہے تے رو پیندا وے، ایدی اکھ دے اندروں جڑا ایک قطرہ نکلدا وے، آ میرے ابیرا سمندر دے سمندر، آ میرے ابیرا اے جہنم تے پا دتے جامن، جہنم دی آگ ٹھنڈی نہیں ہو سکدی۔ فرمایا جڑا بندہ اللہ دے کولوں ڈردا تے ڈرم دے نال نال آنسو بہا دیندا وے، فرمایا اللہ اس بندے تے جہنم دی آگ نو حرام کر دیندے نے۔ جڑی اکھ دے اندروں رب دے ڈر دی وجہ تو آنسو نکل دے نے، آ میرے ابیرا میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا ایک غلام ہے جنہ دا نام حضرت عبداللہ بن رواحہ رضی اللہ تعالی عنہ، میرے نبی دا غلام ہے، میرے پیغمبر دا جانثار، میرے نبی دا کلمہ پڑھے آوے، آ میرے ابیرا عبداللہ بن رواحہ اور بند کمرے دے اندر بیٹھے ہوئے نے، انام دے بچے بھی باہر نے، انام دے گھر والے بھی باہر نے، آ میرے ابیرا ایک دم روم دیاں آوازاں آ رہیاں نے، سسکیاں دیاں آوازاں آ رہیاں نے، گھر والے بھی قریب آ جاندے نے، انام دے بچے بھی قریب آ جاندے نے، آ کے آندے نے بابا جی کی ہویا کوئی تکلیف ہے تے آؤ چلیے کسے نو چیک کروا کے آئیے، تے بی بی بھی محبت دا اظہار کر دیے نا۔ حضرت عبداللہ بن رواحہ کہندے نے مینوں تکلیف کوئی نہیں، ذکرت موتی، میں بیٹھا ہویا اچانک میرے ذہن اندر خیال آیا کہ موت آ کے رہنی ہے، موت آ کے رہنی ہے، موت دے کولوں کوئی بھی بچ نہیں سکدا۔ میرے ابیرا میرے ذہن اندر موت دا خیال آیا تے میرے ذہن اندر رب دا ڈر آ گیا وے، اس وجہ تو میں رو رہا ماں آمن اتق اللہ۔ میرے ابیرا تیری ذہن اندر لندن دے خواب تیرے ذہن دے اندر، میرے ابیرا پیرس دے خواب تیرے ذہن دے اندر، اور لوگو دبئی دے خواب تیرے ذہن اندر، اور لوگو ان نبی دے صحابہ اونے جنہاں نو رب نے جنت دیاں ٹکٹاں دتیاں نے، اور جڑے ہے ہی جنتی نے، میرے ابیرا رب دے ڈر دی وجہ تو آنسو بہارے نے، موت نو یاد کر کے رو رہے نے۔ اس گل دا تو بندے آؤ مان کرنے تیرے نال دے بے بہا ٹر گئے، ہاتھ پیر مارے کئیاں زندگی لئی تے کئی زور لا لا ٹر گئے، ایس موت کسے نو نہ چھوڑے آئے، گدا ٹر گئے بادشاہ ٹر گئے، اور یارو قرآن پہ آؤ دس دائے انبیاء ٹر گئے اولیاء ٹر گئے، میرے ابیرا میرے پیغمبر دے صحابہ نیکیاں کر کے بھی رب دے سامنے روم دے سن، میرے ابیرا رب نو راضی کر کے بھی روم دے سن، سانو گناہ کر کے بھی راڈے دل اندر رب دا ڈر نہیں آمدا، سانو برائی کر کے بھی رب دا ڈر نہیں آمدا۔ حضرت عبداللہ بن رواحہ کہندے نے مینوں تکلیف کوئی نہیں، موت دا خیال آ گیا، رب دا ڈر میرے ذہن اندر آیا، اور مالک کائنات فرماندے نے فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، فرمایا ایمان والیو ڈر جاؤ اللہ دی ذات دے کولوں، اس ذات دے کولوں ڈر جاؤ، اور جڑی یا حی القیوم ذات، اور جڑی رحمان تے رحیم ذات، اور جڑی مالک تے خالق دی ذات، میرے ابیرا خالق فرماندے نے آمنوا اتقوا اللہ ولتنظر ولتنظر ولتنظر، میرے ابیرا فرمایا ڈر جاؤ تے ولتنظر اپنے کل دی فکر کر لو، ولتنظر میرے ابیرا میرے پیغمبر دا ایک غلام حضرت امام زین العابدین
او لوگو امام زین العابدین کون ہے؟ انہاں دا اصل نام ہے علی بن حسین رضی اللہ تعالی عنہ۔ حضرت حسین دے بیٹے نے آمیر ابیرہ ہوئے نوجوانوں توجہ کرنا دراؤ جدوں میں مسجد دے اندر آؤندے نے کئی بندے جڑے نے مسجد اندر بے کے تے فون سنتے رہندے نے کئی بندے مسجد اندر بے کے آمیر ابیرہ گانے دیاں ٹونا لگ جاندیاں نے کئی بندے بے کے زمین دیاں گلاں کر دینے کئی بندے مسجد اندر بے کے دنیا دیاں عدالتاں تے کچہریاں دیاں گلاں کر دینے رب دے گھر دے اندر او عدالت او جدے اندر حضرت حسین دا بیٹا آیا حضرت امام حسین دا لخت جگر حضرت علی بن حسین رضی اللہ تعالی عنہ آمیر ابیرہ اونا دے بارے نے حضرت امام زین العابدین وضو کر دینے اور وضو والا پانی ہاتھ دے اندر آیا انام دا چہرہ متغیر ہو جامدہ وے انام دا رنگ تبدیل ہو جامدہ وے وضو کیتا تھے رب دے سامنے کھڑے ہو جام دینے جدو رب دے سامنے کھڑے ہوں دینے نا آمیر ابیرہ انام دا جسم تھڑ تھڑ کمنا شروع ہو جامدہ وے آمیر ابیرہ کسے آکھیا امام زین العابدین جدوں میں تھوڑا وضو کر دیو تے چہرے دا رنگ تبدیل ہو جامدہ وے اور جدوں سامنے نماز پڑھ دیو تے تھوڑے جسم اندر کپ کپی تاری ہو جامدی حضرت امام زین العابدین دا جواب سنے آنے حضرت علی بن حسین کہیں دینے آمدے نے میں ڈر منو لگ دے اللہ دے کولوں میں جدوں وضو کرنا ماں میرے ذہن اندر خیال آمدہ وے میں اتنے بڑے بادشاہ دی عدالت دے اندر پیش ہون واسطے جا رہے ہیں ماں اے دنیا دیاں عدالتاں دے اندر اے دنیا دے ججاں دے سامنے اپنا موبائل بند کر کے جان والے آؤ ادب و احترام نال کھڑا ہون والے آؤ اے دنیا دے ججاں کو ڈرن والے آؤ او سن جواب حضرت علی بن حسین دا حضرت امام زین العابدین فرمان دینے میں جدوں وضو کرنا ماں تے میرا دل ڈر جامدہ وے میرا چہرہ متغیر ہو جامدہ وے تے میں اپنے آپنوں مخاطب ہو کے کہنا ماں آنا ماں زین العابدین آج تو اس عدالت دے اندر جا رہے ہمیں او بادشاہ دی عدالت جڑی سب تو بڑی عدالت ہے آمیر ابیرہ دنیا دیاں بڑیاں بڑیاں عدالتاں تو بڑی عدالت بادشاہ دیئے صدا بادشاہی سونے رب دیئے آمیر ابیرہ فرمان دینے میرا چہرہ متغیر ہو جامدہ میرا جسم تھڑ تھڑ کم داوے میں اللہ دے سامنے پیش ہو رہے آما میں بادشاہ دے سامنے پیش ہو رہے آما میں رحمان دے سامنے پیش ہو رہے آما میں رحیم دے سامنے پیش ہو رہے آما فرمایا یا ایو الذین آمنوا اتقوا اللہ فرمایا ایمان والے ڈر جاؤ رب دے کولوں اللہ دے کولوں ڈر جاؤ نا اور میں نو یاد آیا حضرت علی رضی اللہ تعالی عنہ فرمان دینے میرے ابیرہ حضرت علی کون ہے میرے پیغمبر علی صلاۃ و سلام دا دماد علی رضی اللہ تعالی عنہ میرے ابیرہ حضرت علی فرمان دینے اوے گناہ کارو اگر گناہ کرنا چاہنا رب دے کولوں ڈر جاؤ ایک دن موت دا پیغام آ جانا میں ہمیشہ واسطے اس دنیا تے کسے رہنا ہمیشہ کسے نہیں رہنا اسے واسطے میں گرا لامدہ جاما ایک ایمان بیگانی چید اتے ایک ایمان بیگانی چید اتے ہر قدم سنبھل کے چار سجنا اے روح ساڑی کوئی نہیں بیگانی چیدے دا مالک اللہ ایک ایمان بیگانی چیدے اتے ہر قدم سنبھل کے چار سجنا متا دو جا ساتھ نو نہ آوے متا
دو جا ساتھ نو نہ آوے نہ رب دی یاد بھلا سجنا کی مان بگانی دنیا دا ہر قدم سنبھل کے چا سجنا تو غافل موت بلا بیٹھائیں تو غافل موت بلا بیٹھائیں دل دنیا نال تو لا بیٹھائیں دل دنیا نال تو لا بیٹھائیں ایس دنیا نہ تیرے کم آنا ایس دنیا نہ تیرے کم آنا کیتی دنیا کدوں وفا سجنا کی مان بگانی جی دے اتے ہر قدم سنبھل کے چا سجنا کی جوڑ امیر غریباں دے مل کفن بھی نال نصیباں دے کی جوڑ امیر غریباں دے مل کفن بھی نال نصیباں دے اینا کپڑیاں بچ تیرا سا مکنا اینا کپڑیاں بچ تیرا سا مکنا اینا کپڑے بھی لے سن اللہ سجنا کی مان بگانی دنیا دا ہر قدم سنبھل کے چا سجنا حضرت علی رضی اللہ تعالیٰ کہو رضی اللہ تعالیٰ عنہ اکثر فرمایا کر دے زل فرمایا اے گناہگارا اگر تو گناہاں تو بعد نہیں آنا نکل اس رستے وال کس رستے وال حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ عزیزان من میرے مسلمان میرا میرے پیغمبر دا غلام حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرمان دینے فرمایا گناہ کرن والے رب دی زمین تے میرے عبیرہ رب دیاں نا فرمانیاں کرن والے شراب پین والے تے برائی کرن والے رب دی زمین تے اگر تو گناہ کرنا میں رب دے کولوں ڈر جاؤ جے رب کولوں ڈر نہیں لگ دا جے تینوں رب کولوں ڈر نہیں لگ جاؤ اے شراب دی بوتل اپنے ہاتھ دے اندر پھڑ لے تے دوڑ لا دے اس جگہ تے جا کے شراب پینا اور جس جگہ تے ساڑی زمین نہ ہوئے اور جس جگہ تے رب دا آسمان نہ ہوئے اور جس جگہ تے اللہ دیا دتیاں ہویاں سانسا نہ ہومن اور جس جگہ تے آسمان نہ ہوئے اور جس جگہ تے میرے میرا رنگو گل نہ ہومن جس جگہ تے ساڑی دنیا نہ ہوئے نکل جا سمندروں پار نکل جاؤ جتھے بھی جائیں گا کائنات دے بادشاہوں پائیں گا تیریاں ساواں مک سکدیاں نے رب دی زمین مک نہیں سکدی میرے امیرہ فرمایا یا ایو الذین آمنوا اتقوا اللہ اور خالق کائنات فرمان دینے فرمایا حضرت علی دی گل دا اگلا جواب خالق فرمان دینے فرمایا یا معشر الجن والانس ان استطعتم ان تنفذوا من اقطار السماوات والارض فانفذوا تنفذون الا بسلطان فبأي آلاء ربكما تكذبان فرمایا نکل جا ساڑی زمین چھڑ دے گناہ کرنے والے آؤ برائیاں کرنے والے آؤ یا
ایھالذین آمنوا اتقوا اللہ میرے ابیرا ہوئے نوجوانوں ہر ویلے رب دیاں نافرمانیاں کرنے والو ہر ویلے رب دیاں بغاوتاں کرنے والو ہر ویلے اللہ نو ناراض کرنے والو ہر ویلے کائنات دے بادشاہ دے شکوے کرنے والو ہر ویلے اللہ تعالی دے غلے کرنے والو رب دے کولوں اگر اج نوجواناں دے دلاں اندر رب دا ڈر ہوندا تے کوئی بھی نوجوان ٹک ٹوک تے آ کے اپنی جوانی اپنے شباب نو ضائع نہ کردا اج نوجوان دے دل اندر رب دا ڈر ہوندا تے کوئی بھی گانے دیاں آوازاں لا کے تے ٹک ٹوک تے نچدا ہویا نظر نہ آوندا اور کسے میری بہن دے دل اندر کائنات دے بادشاہ دا ڈر ہوندا میرے ابیراؤ اپنے باپ دی عزت نال کھیل کھیل کے سوشل میڈیا تے آ کے نچدی ہوئی نظر نہ آوندی نوجواناں دے دل اندر کائنات دے بادشاہ دا ڈر مک گیا وے میرے ابیرا ایک محلے دے اندر ریڑی لان والا بھی جھوٹ مار داوے ریڑی لان والا بھی فراڈ کر داوے کدی بھی دنیا تے بے انصافی کسے نال نہ ہووے جدے دل اندر رب دا ڈر ہووے امیر تے رب دا ڈر ختم ہو گیا وے غریب تے رب دا ڈر ختم ہو گیا وے جھوٹ بول کے سودا بیچن والا چند پیسے دے کے عدالت دے اندر جھوٹیاں گواہیاں دین والے دے دل اندر رب دا ڈر کوئی نہیں کوئی حکومت اندر تے رب دا ڈر کوئی نہیں کوئی وزیر کوئی مشیر آج ساڑھے دلام دے اندر کائنات دے بادشاہ دا ڈر ختم ہو گیا وے نوجوانوں میں تھوڑی ملاقات کروانا ایک نوجوان دے نال ایک کون جنو دنیا حضرت عمر بن خطاب کہیں دیئے رضی اللہ تعالی عنہ میرے ابیرا ایک کون عمر جڑا میرے پیغمبر دی دعا دا سلا بن کے آیا وے فجر دا بیلائے فجر دا بیلاوے حضرت عمر نماز پڑھا رہے نے تے نماز پڑھام دیاں ایک آیت آ جام دیئے میرے ابیرا ایک آیت آئیے حضرت عمر بار بار اس آیت نو پڑھ دینے میرے ابیرا پڑھ دیاں ان عذاب ربک لواقع میرے ابیرا فرمایا بے شک رب دا عذاب آن والا وے جڑے گناہگار نے آکے روے گا ایک آیت پہ پڑھ دینے تے روئی جا رہے نے بار بار ایک آیت پڑھ رہے نے میرے ابیرا تراویاں دے اندر تے جمعہ دے اندر نمازاں دے اندر سارا قرآن مک گیا تیرے دل اندر رب دا ڈر نہ آیا تیری آنکھ دے اندر رب دے ڈر دی وجہ تو آنسو نہ آیا حضرت عمر بن خطاب رو رہے نے رضی اللہ تعالی عنہ ان عذاب ربک لواقع او عمر رب دے ڈر تو رو رہے آوے جنہ گلیاں دے اندر عمر لنگ جاوے تے شیطان ڈر دی وجہ تو رستہ چھوڑ دیندہ وے جڑا عمر بڑا بہادر عمر جرت والا عمر جدے کولوں کافر بھی ڈر دینے جڑا میرے نبی دی دعا بن کے آیا وے یار نے ہے یار تو ایک یار منگیا شانہ والا عمر جرار منگیا شانہ والا عمر جرار منگیا یار میں ہے یار تو ایک یار منگیا شانہ والا عمر جرار منگیا عمر آیا عمر نو جانتی خدائیے عمر نے کفر دی کیتی تبائیے عمر آیا عمر نو جانتی خدائیے عمر نے کفر دی کیتی تبائیے شانہ والا عمر جرار آ گیا مدنی دا منگیا ہویا یار آ گیا حضرت عمر کہو رضی اللہ تعالی عنہ میرے ابی
ابیرا اوے بہادر عمر میرے پیغمبر دا غلام عمر جدے کولوں شیطان بھی ڈردا تے شیطان رستہ چھڈ کے ٹر جاندا میرے ابیرا عمر پڑھ رہے نے ان عذاب ربی کا لواقع رب دا ڈر دل دے اندر آیا تے پڑھ دیاں بے ہوش ہو کے مصلی رسول تے گر جاندے نے ایک آیت نے بہادر عمر نو رلا دیتا وے ایک آیت نے جرت والے عمر دیاں اکھاں دے اندر آنسو جاری کر دیتے نے ایک آیت سمندری والے ایک آیت دی وجہ تو نبی دا غلام رومدا ہویا زمین تے گرے آوے کسے نے نماز پڑھائیے حضرت عمر نو کار پہنچایا گیا کئی دن تک حضرت عمر دی طبیعت ناساد ایک ٹک رب دے قرآن دی آیت دی وجہ تو میرے ابیرا حضرت عمر دے بارے لوگ کہندے سن انج لگدا سے کہ عمر زندہ ہن نہیں رہے گا میرے ابیرا ایک آیت نے حضرت عمر نو رلا دیتا وے نوجوانوں ایک آیت میرے پیغمبر دا غلام جدے بارے میرے آقا نے 22 دفعہ یا 52 دفعہ کیا عمر فی الجنہ فرمایا عمر تو اللہ دی جنت دا مہمان بن جائے گا عمر تو جنتی ہے میرے آقا نے جنت دیا ضمانتہ دیتیاں حضرت عمر آنسو بہارے نے کائنات دے بادشاہ دا قرآن کہہ رہے ہیں فرمایا یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ ایمان والے ڈر جاؤ رب دے کھولوں ڈر جاؤ نا میرے ابیرا اگلا لفظ سنیا نے فرمایا بل تنظر اپنے کل دی فکر کر لے میرے ابیرا اللہ سنیا آج جو میں تے کل ہفتے دی ذکر کر رہے ہو فرمایا نہیں میں اس کل دی ذکر کر رہے ہوں میں اس کل دا تذکرہ کرنا چاہ رہے ہوں فرمایا اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها وقال الانسان ما لها يومئذ تحدث اخبارها بان ربك اوحى لها يومئذ يصدر الناس اشتاتا ليروا اعمالهم فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره فرمایا اللہ سونیا کس کل دا ذکر کر رہے ہو فرمایا میں اس کل دا ذکر کر رہا ہوں میرے ابیرا جدو زلزلہ آئے گا ہر طرف دنیا ہلا کے رکھ دیتی جائے گی والتنظر فرمایا ڈر جاؤ تے کل دی فکر کر لو نا میرے ابیرا نوجوانوں اللہ فرمان دینے ڈر جاؤ تے کل دی فکر کر لو نا آج نوجوانوں دے دلان دے اندر رب دا ڈر موکے آوے میرے ابیرا ہر گھر دے اندر فلماں پیاں چل دیاں نے رب دا ڈر ہوندہ تے کوئی بندہ رات جڑی ہے میرے ابیرا فلم ویکھ دیاں ضائع نہ کر دیندہ جے رب دا ڈر ہوندہ نا کوئی بندہ رات ساری مجرے تے گانے دے اندر ضائع نہ کر دیندہ جے رب دا ڈر ہوندہ نا تے رب دیاں رات نو نام فرمانیاں نہیں ہوندیاں آج بھی کئی نوجوان ایسے نے جنہ دیاں راتا مسلے تے روندیاں گزر جاندیاں نے 2 بجے دا کئیاں نے الارم لایا تے رب دے سامنے رو رو کے فجر تک دعا کر دینے اللہ ساڑی زندگی دیاں نیکیاں قبول کر لے میں آنا اللہ سونیاں اللہ جی سانو معاف کر دے آجے اللہ سے بڑے گناہگاراں اللہ سے بڑے خطا کاراں اللہ ساڑا رات بھی گناہ اندر اللہ ساڑا دن بھی گناہ اندر اللہ جے تو سانو معاف نہ کیتا سانو معاف کوئی نہیں کرے گا اللہ سانو معاف کر دے میرے ابیرا توجہ کرنا بل تنظر فرمایا اپنے کل دی فکر کر لو نا میرے ابیرا میرے آقا دا غلام ہے میرے پیغمبر دا جانشان لوگو ایک کون ہے میرے نبی دے صحابہ رب دے کولوں ڈر کے زندگی گزارن والے کائنات دے بادشاہ دا قرآن آیا فرمایا منہا خلق
خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارتن اخرى. اللہ تعالیٰ نے انہاں تیناں آیتاں دے اندر انسان دی زندگی دا سارا حصہ رکھ دیتا وے. اللہ نے انسانوں دی اوقات انہاں تیناں آیتاں دے اندر یاد کروا دیتی ہے. اے سمندری والے تیناں آیتاں اے گجرا والا تو آئے ہوئے مسافر مہمان دی اس گلوں دل کے لے جاویں تے علیحدہ بہ کے سوچی منہا خلقناکم. فرمایا انسان دی حقیقت وے انہوں اسا مٹی دے اندروں پیدا کیتا وے. انہیں مٹی اندر جانا ہے تے مٹی چو اٹھایا جائے گا. قیامت والے دن مٹی چو ہی اٹھایا جانا وے. میرے ابیراؤ آقا اپنی موت سے کوئی بشر نہیں. اور سما 100 برس کا ہے پل کی خبر نہیں. اور جب جانا ہی ہے تو مجھے یاد نہیں تو سنا بھی بیکار گیا. میرے ابیرا جب جانا بھی مجھے یاد نہ رہا تو سنا بھی بیکار گیا. میرے ابیرا فرمایا اور خواہشاں بڑیاں نے زندگی بڑی تھوڑی ہے. فرمایا سا مٹی جو پیدا کیتا وے انہیں مٹی دے اندر ہی چلے جانا میں. میرے امیرہ فرمایا مٹی تیری زندگی بندیا تے مٹی موت دا غینا. مٹی تو انمول پاویں مٹی مول نہیں پہنا. اور مٹی دے نال مٹی ہونا تے مٹی چونکی لینا. آخر مٹیوں مٹی ہو کے تے مٹی دے بچ جانا. حضرات انسان دی حقیقت اللہ تعالیٰ نے انہاں تیناں لفظاں دے اندر بیان کیتی ہے. فرمایا منہا خلقناکم وفیہا نعیدکم. فرمایا سا مٹی جو پیدا کیتا ایک دن مٹی وچ چلے جانا پھر مٹی نو ہی میں کھڑیاں کر لینا. حضرات اللہ تعالیٰ نے فرمایا ڈر